ماپیاں دی خدمت اللہ وکھری بنائیے آندیے انہوں جے دیے دل دی صفائی ماپیاں دی خوشبو اللہ خوشبو پھول گئی ہے اور کئیاں نو اچھی لگ دی کئیاں نو اچھی نہیں لگ دی اس طرح ماپیاں دی خوشبو کئیاں نو چنگی لگ دی کئیاں نہیں لگ دی کئی ایسے بدبخت دیکھے نے ماپیاں مار دے نے ماپیاں گھروں نکال دے نے ماپیاں دا کھانا پینا بند دے اور ذرا منہ کر دے اندر اگر بوڑھے ماں باپ دے کولو کوئی ایسی حرکت ہو گئی ہے ہاتھ کم دے نے پہلی طاقتاں نہیں رہ گئی شباب نہیں رہ گئے